اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرا تعارف سرکار اس طرح کرواؤندے نیں کہ اکبر ڈوگر ناں سی تے اکبر ڈوگر دے ناں دے نال ہی تعارف کروایا سرکار نے۔ غالباً 1997 دی گل سی جدوں سرکار توں کول آؤنا نصیب ہویا۔ عرس مبارک سی تے میں سرکار کول آیا۔ شاعری دا شروع توں بچپن توں لگاؤ سی۔ وقت دے نال نال صوفی رنگ چڑھدا گیا۔ چشتی صابری جوتی شاہی گھرانے نال تعلق سی، اس سلسلے چ بیعت ساں۔ بلھے شاہ صاحب، سید وارث شاہ صاحب، سلطان العارفین، سلطان باہو صاحب دا رنگ مالک نے جیہڑا سی اوہ بخشیا ہویا سی۔ تے اس خالق دے نال لو لگن دے نال اوہناں دی شاعری جیہڑی سی اوہ لوں لوں دے وچ رچی ہوئی سی۔ اتنا وی جذبہ سی تے شعر آکھن دے وچ کسے نوں اگے نہیں سی آؤن دیندا، لیکن کسے معیار تے پورا نہیں سی۔ جنی دیر تک سونے دی کڑھائی نہ ہووے، اوہدی ڈیزائننگ نہ ہووے، اوہدی پالش نہ ہووے، اونی دیر تک اوہدے چ چمک نہیں آؤندی۔ تے اوہ سوہنے سید تنویر بخاری صاحب لڑ لایا تے اپنی رحمت کیتی تے اوہناں دے چرناں دے وچ آئے، نصیب ہویا۔ تے سرکار میرے پنڈ دا تعارف کرواؤندے نیں کہ میرا پنڈ مدار، جنڈیالے تے نہروں پار۔ کجھ رہندے نیں ڈوگر تیلی اوتھے، کجھ ترکھان لوہار۔ فیر ایہہ سلسلہ چلدا رہیا۔ ہر اتوار دے اتوار سرکار دے محفل ہونی، تمام دوست اکٹھے ہونے۔ اسے جگہ دے اتے ڈاکٹر خان، ویر خان نال ملاقات ہوئی، ویر سپاہی نال ملاقات ہوئی، ہور بے شمار شعراء نال ملاقات ہوئی تے زندگی دا پہلا مشاعرہ وی سرکار دی زیر صدارت اسے جگہ تے پڑھیا گیا۔ وقت گزردا گیا، وقت نے پاسا لیا، دوریاں اپنے عروج تے پہنچ گئیاں، ملازمت مل گئی، لیکن اوہ زندگی دا سفر جیہڑا سی اوہدے وچ ٹھہراؤ آ گیا۔ دوسرے صوبیاں دے وچ نوکری ہون کر کے رابطے چ اوہ تسلسل برقرار نہ رہیا۔ وقت گزردا رہیا تے جیہڑی ویلے دی ہنیری سی، اوہنے اپنی گرد دے وچ لپیٹ لیا۔ وقت نے فیر پاسا پرتیا، جیویں کسے سنجی بھوں نوں اوہدا مالک جاگ پیندا تے اوہنوں واہ دیندا نا، تے فیر فصل دین دے قابل ہو جاندی آ۔ اسے طرح سرکار نے اپنی رحمت دی چھل بھیجی تے جیہڑا اندر ستا ہویا عشق سی، اوہ فیر لپھا مارن لگ پیا تے باقاعدہ شاعری دا آغاز فیر ہویا۔ تقریباً 2020 دے وچ سرکار نال باقاعدہ ملاقات ہوئی تے اوہ تسلسل فیر بحال ہویا۔ ایہو جیہا بحال ہویا کہ اج تک چلدا آ رہیا۔ فیر ویر سپاہی دے عرس آیا سرکار شاہ منیر دا، اوتھے سرکار نے ملاقات کرائی تے سرکار دی خدمت دے وچ اوہناں دے ناں اک چھوٹا جیہا کلام عرض کراں گا کہ تیرے بغیر ساقیا دل ہمارے اداس ہیں۔ کیونکہ درویش دا ایتھوں پردہ کرنا اک رسم سمجھ لوو، اک مرتبہ مقام ہے، بدلی کردا ہے۔ درویش فوت نہیں ہوندا، اوہ اک اپنا مقام ملدا ہے، اوہ بدل جاندا ہے، لیکن اوہ سدا حیات ہے، اوہدی ملاقات برقرار ہے، اوہدے چ تسلسل چ کوئی فرق نہیں۔ کہ تیرے بغیر ساقیا دل ہمارے اداس ہیں، تیرے بغیر ساقیا دل ہمارے اداس ہیں، تڑپایا درد جدائی غم کے مارے اداس ہیں۔ بجھ گیا چراغ زندگی کیسے کروں بیاں، دل بے قرار آنکھ کے نظارے اداس ہیں۔ بے نور ہو گئی ہیں اس دن سے آنکھیں میری، بے نور ہو گئی ہیں اس دن سے آنکھیں میری، جل رہے چراغ دربار، بیچارے اداس ہیں۔ تجھ سے بچھڑ کر خود سے بچھڑ گیا ہوں، تجھ سے بچھڑ کر خود سے بچھڑ گئے، دریا خشک ہو گیا اور کنارے اداس ہیں۔ تجھ سے بچھڑ کر خود سے بچھڑ گئے، دریا خشک ہو گیا اور کنارے اداس ہیں۔ تیرے بغیر ساقیا دل ہمارے اداس ہیں۔ کچھ نہیں میرے پاس تیری یاد کے سوا، کچھ نہیں میرے پاس تیری یاد کے سوا، جل رہے ہیں ارمانِ دل، سہارے اداس ہیں۔ چھا گیا اندھیرا، غروب ہو گیا آفتاب اکبر۔ چھا گیا اندھیرا، غروب ہو گیا آفتاب اکبر، گہنایا ہوا ہے چاند، گہنایا ہوا ہے چاند، سبھی تارے اداس ہیں۔ تیرے بغیر ساقیا دل ہمارے اداس ہیں۔ تے سرکار دے جان توں بعد اوہناں دے اک عرض کیتی اے کہ بولن چھڈیا ای پر ملنا چھڈ نہ، بولن چھڈیا ای پر ملنا چھڈ نہ دیویں یار۔ بولن چھڈیا ای پر ملنا چھڈ نہ دیویں یار۔ دل وچ وسا بیٹھے آں تینوں، دل وچ وسا بیٹھے آں تینوں، کڈھ نہ دیویں یار۔ بولن چھڈیا ای، بولن چھڈیا ای، ملنا چھڈ دیویں نا یار۔ اک دے دو نہ رہن دے، اک دے دو نہ رہن دے، پھاہا وڈھ نہ دیویں یار۔ واجاں مار بلا لیندے ہاں تینوں، واجاں مار بلا لیندے ہاں تینوں، کنڈ نہ دیویں یار۔ بولن چھڈیا ای پر ملنا چھڈ نہ دیویں یار۔ ڈلھے بیراں دا کجھ وگڑیا نہیں او، ڈلھے بیراں دا کجھ وگڑیا نہیں او، چھنڈ نہ دیویں یار۔ منگی پیار مٹھاس اے تیتھوں، منگی پیار مٹھاس اے تیتھوں، کھنڈ نہ دیویں یار۔ بولن چھڈیا ای پر ملنا چھڈ نہ دیویں یار۔ بھکھ دیدار دی ہائی، بھکھ دیدار دی ہائی، تھوڑا دے دے۔ بھکھ دیدار دی ہائی، تھوڑا دے دے، پنڈ نہ دیویں یار۔ سجن بخاری باجھوں، سجن بخاری باجھوں اکبر مر چلیا ای۔ سجن بخاری باجھوں اکبر مر چلیا ای، اینڈ نہ دیویں یار۔ بولن چھڈیا ای پر ملنا چھڈ نہ دیویں یار۔ تے ایہہ سلسلہ زندگی دا جدوں تک برقرار اے، اونی دیر تک بخاری صاحب اس دل وچ، اس وجود دے وچ اوسے طرح برقرار نیں اور برقرار رہن گے انشاءاللہ۔ مالک دی ذات اس کلبوت نوں، اس ڈیرے نوں، اس گھر نوں، اس ویہڑے نوں سدا شاد تے آباد رکھے اور اوہناں دا وژن جاری و ساری رکھے۔ آمین۔